شاہ جی آندے نے میں قریب آ گیا، میں کہا بابا اینا کی دائے آندے نے بابا رونے لگ پیا، بابا جی اے بابا جی، بابا رونے لگ پیا، آندا پترا کیڑی گل چھیڑ چھڈی آ، اوکھے پینڈے لمیاں نے راواں عشق دیاں، اوے پترا کیڑی گل چھیڑ چھڈی آ، صدقے جاواں لوگوں میرا نبیوں نور ہے جنا تورات وچ بھی ہے، زبور وچ بھی ہے، انجیل وچ بھی ہے، قرآن وچ بھی ہے، اس لیے اعلی حضرت آندے نے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، حضرت بول کے آندے نے آپ اپنی قلم چک لئیے، آپ فرماندے نے کون دیتا ہے دینے کو چاہیے، کون دیتا ہے دینے کو چاہیے، سب سے سب سے بالا ہو گیرمی بڑی توجہ دا تعلیم حضرت سلیمان آندے نے لوگوں آنگنے میں ویکھیا تے بابا رونے لگ پیا، میں کہا بابا رویا کیوں ہے؟ انہیں کہا پتر جی دا نام ہے، فرشتے بھی ایدہ ہی چر جائے، فرشتے بھی ایدی ہی دہائیاں نے، اوہ پترہ روانا تے کی کرا، پتر سلیمان ایدی ٹور ورگی کسے دی ٹور نہیں، اوہ سلیمان پتر دے بولنے ورگا کسے نہ بول نہیں کوئی نہیں۔ اللہ سلامتی عطا کرے عاشقو، آندے نے میں نیڑے ہو گیا، میں کہا بابا ایدی نشانی کی قادری صاحب شہری حضور کی بلا اینڈی کر کے انہوں نے ترات کھولی ہے،
इंज करके कारी साहब इंज तुरैत खोलदा जांदा आंदा पुत्र दी टोर वर्गी किसी दी टोर नहीं, एदे बोलने वर्गा किसी दा बोलना नहीं, पुत्र दे चेहरे वर्गा किसी दा चेहरा नहीं, एदे जिस्म वर्गा किसी दा जिस्म नहीं। पुत्र मैं की दसां, मैं तो फिर यही कहना अल्लाह जाने वे माही तेरा प्यार की। मेरे को तो सादे अल्फाज ने तो तुरैत फड़ी सी ना बोल के ना रजी ते आंदा है पुत्र दे बोलने वर्गा किसी दा बोलना नहीं। हाफिज सिकंदर साहब बोल के आंदा है पुत्र इन्हें मक्के च पैदा होना है, हिजरत करके मदीने आना है। कादरी साहब जो इश्क लगता फिर नहीं वेखदा कारी साहब, इश्क की पहली रमत है बाबा जी नींदर उड़ांदा है। बाबा जी इंजे गल है सूफी साहब हजरत जी पहली रमत नींदरा उड़ांदा ते दूजी रमत हड्डियां दी मुठ बनांदा। फिर हजरत जी आंदा कली कुली होवे, फिर आंदा एक यार होवे शारी ते दूजा मैं होवां, तीजी दुनिया ही सोई जावे, दुनिया ही सोई जावे। ते फिर उन्हें आख्या सी ना लगी वालियां नूं नींद ना आवे, तेरी किवें अख लग गई। सदके ओ सदके हर शायर अपनी अपनी कलम चुक के बोले है, पर सदके जावा मेरे पीरे बहुत हूं। क्या बात है बादरी दी उत्ते आके मेरे पीरे बहु ने कलम चुक लई है। आप फरमांदे ने मैं को जी मेरा दिल बड़ सोना अति करे उसनु पुत्र सुलेमान केड़ी गल छेड़ छड़ी आओ पुत्र दे राह विच बैठा वा। सुलेमान आंदे ने बाबा दी निशानी की? उन्हें कहा पुत्र पहली निशानी है वे सदका नहीं लेगा। सुभान अल्लाह। कादरी साहब की आख्या शहरी हुजूर किबला सदका नहीं लेगा। अलामा साहब ते दूजी गल बोली पादरी की पे आंदा तुरैत फोलदा। सैफी साहब ते बोल के आंदा पुत्र हदिया ले लेगा। चीसी साहब अगे थबा थोल के ना तो सैफी साहब की आंदा आंदा दोनों शाने के दरमियान मोरे नबूवत होगी। खत्मुल अंबिया खत्मुन नबीयीन है आंदा दोनों शाने के दरमियान मोरे नबूवत होगी। कादरी साहब आंदा पर साडे दिल विच भी सित लग गई। सलेमान कारी साहब आंदे ने हिजर दी अग लग गई। उत्थे फिर बाबा बुल्ले शाह बोलिया औखे पेंडे लमिया ने रामा इश्क दी।
سیدھا نے گیرا میاں رجی آندے نے سلیمان آندے نے میں اونٹ دے بکریاں لے لئیاں آندے پادری جی میں ٹر چلیا ماں وہ پادری بول گیا دا سلیمان پتر جے تیری ملاقات ہو جاوے میرا بھی سلام اکھنائی جی صدقے جاواں پتر سلیمان اگر ملاقات ہو جاوے میرا بھی سلام اکھنائی سلیمان اندر نے میں اونٹ تے بکریاں لے لئیاں اندر نے میں چارن لگ پہ میں کہ کدی نہ کدی تے مدینے جاواں گے نا قاری سفرمان صاحب ماشاءاللہ اندر نے قافلے کول دی لنگے دے تے میں نا جناب جی کتھے جانا جے کوئی آندا ہے موبائل پھڑ لیا جناب کوئی آندا ہے اساں ایران اندر جانا کوئی آندا عراق اندر جانا کوئی آندا فلسطین اندر جانا آندے نے میں تاں نظرہ چوکیا میں کہا مالکا کیوں نہیں کوئی آندا میں مدینے جانا ہائے ہائے قاری صاحب آندے نے پھر ایک دن قافلہ آیا حضور کی بلا انہوں نے میں پوچھا کتنے جانا رے شادی تو بول کے نہ آندے نے علامہ اشرف صاحب آندے نے مدینے جانا سلیمان حضور کی بلا آندے نے میری بکریاں بھی لے لو تے اونٹ بھی لے لو انہوں نے کہا شرط دس انہوں نے کہا شرط کونی مدینے لائی بھائی کرامہ صاحب آندے نے میں جدو بکریاں توڑ دیتے نا انہاں تھوڑا جہا سفر کرا کے مینوں ویچ چھڑیا انہاں کہا تھا کی پتہ مکر جائے انہوں نے کی پتہ سی اندروں ٹھڈو عشق ہو گیا خدا دی قسم جدو عشق ہو جاندا نا عشق دا کوٹھیاں بھی قربان نے ہائے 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 بندے تسی عاشقوں پر عشق دب کے بہ رہے ہو نعرہ تکبیر عظمت و شان مصطفیٰ جشن عید میلاد النبی عاشق عاشق ہر کوئی آکھے کہ عاشق بندا مر کے کی آکھیا عاشق عاشق ہر کوئی آکھے تے عاشق بندا مر کے زہر پیالہ کونی پیندا پر عاشق پیندا پر کے سلیمان آندے نے بابا عشق لگ گیا آندے نے منوں نہ بیچ چھڑیا جدے اگے صوفی جی بیچیا نا او دا کھجوراں دا باغ آندے نے نالے کھجوراں دی قبلہ میں راکھی کرنا شاہی تے آندے نے نالے میں نا بھائی کرامت آندے نے نالے میں کھجوراں نو پانی لانا آندے نے ایک دن میرے مالک دے کول پرونا آ گیا تے مینوں بول کے نا میرے مالک نو تے آندا یار مینوں کوئی غلام چاہیدا اونے کہا اینو لے آ اونے کہا یار غلام تے بڑا سونا مینوں کیوں دینا ہے حضرت سلیمان جی میں تہاڈی گل دسواں پہلا پھر تہاڈوں چا ساری کی سنن دی زبور دا بھی قاری توریت دا بھی قاری انجیل دا بھی قاری تے قرآن دا بھی قاری تے پھر جدوں باری آئی ہے نا منڈیاں مڈان دی تے صحابہ کہن لگے انہاں نو کدے وچ پانا کیڑے کھاتے چ پانا تے اللہ دے نبی جلدی نال بول کے آندے نے تے میری اہل بیت وچوں اے تے میری اہل بیت وچوں ہے صدقے جاواں ایڈا پھر سلیمان کون ہوئے نے جنہ دی ساریاں صحابیاں تو زیادہ عمر ہوئی حضرت جی کوئی چھوٹا مقام ہے سلیمان دا پر زہرا دے بوئے تے جان دی کہے دی جرت نہیں شاہری اشرف صاحب تے شمشاد صاحب انہاں دی اماں دے بوئے تے جان دی کسے دی جرت نہیں نبی آندے نے سلیمان تو جا ہاں تے سلیمان جاندے نے قادری صاحب سلیمان جاندے نے تے آندے نے ایک دن میں ویکھیا تے اندر چکی آپے ہی پہ چلے آندا میں نٹھے نٹھے واپس آیا تھوڑی اما دی گل سنانے حضور کی بلا آندے نے میں ویکھیا تے چکی آپی پہ چلے آندے نے میں نٹھے نٹھے آیا میں کہا سونیا میں تے نواں ہی منظر ویکھ آیا اللہ دے نبی فرماندے نے سلیمان کی ویکھے آئی اگے سونیا زہرا تے اپنے کام لگی چکی آپی پہ چلدی سی تے نبی فرماندے نے سلیمان تینوں نہیں پتا جبریل میری زہرا دے بوئے دا دربان ہے ہائے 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 شادی خدمت میں قطع پیش کرنا لگا جس طرح سارے سیفی صاحب میں مطلب یار دوست نے سارے شہری دوست نے وہ گئے عمرے تے سارے پنڈ پنڈ ضرور قبلہ تے گئے عمرے تے انہوں نے مینوں فون کیتا قاری صاحب رضی شاہ صاحب انہوں نے نام میں عمرے تے آیا تے انہاں دی عمر دے نے تے انہوں نے میں کی لے کے میں کہا حضور تسی دسو ادھروں میں تانوں پیسے بھیجاں کوئی چیز تھوڑ گئی تے بھیجاں تے مینوں بول کے کی آندے نے شاعری آندے نے قاری صاحب کدی نانکے آیا نماسیاں کولوں روپیے مانگے سلامت اللہ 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 اللہ
سلیمان آندے نے مینوں جدی اگے ویچیا دی او دا یار آ گیا آندا یار روندے ہی رہندا اے اینی لے جا کہ رومی کشمیر نے نون دا نقشہ کیتی اے ہاں فرماندے نے عشق جدا دی اے ہڈی رچیا سلیمان آندے نے میں کہا جناب جی کتھے جانا جے انہیں بول کے آگیا میں مدینے جانا ہے سلیمان آندے نے تنخواہ بھی نہیں منگدا کپڑا بھی نہیں منگدا خرچہ بھی نہیں منگدا انہیں کہا شرط دس سلیمان آندے نے شرط کو نہیں مدینے لے چلی آندے نے روندیا حضرت جی بیٹا آندے نے روندیا عمر بھی گزر دی سی انہیں مینوں بازو تو پھڑیا تے مدینے لے آیا شاہ جی آندا جدوں میں مدینے آیا نا تے آندے نے میں خاک چم چم کے اکھیاں نال لانا پنڈ والےو بڑے خوش نصیب ہو تیری ماں دی بھی بڑی اونچی شان تیرے بابے دی بھی بڑی اونچی شان ایتھے میں قطع پیش کر کے پھر کے ٹرن لگا ماں دے پیراں تھلے کی ہے جڑے بندے نہیں بولے شک کے بولو ماں دے پیراں تھلے کی ہے اے اج تو لے کے تے ازلاں تو سن دے آیا کہ ماں دے پیراں دے تھلے جنت اے کیوں نہیں کسے نے دسیا کہ جنت اماں دی نہیں توجہ ہے جنت بابا جی ماں دے پیراں دے تھلے میں وعدہ کیتا سی بابیاں دی شان پیش کر کے جاواں گا اکو ایک تے پیش کرن لگا حضرت جی ماں دے پیراں دے تھلے جنت اے پر او جنت اماں دی نہیں بولو تے صحیح اماں دی او جنت کی دی تیاں تے پتراں دی او جنت اماں دی جنت اماں دے پیراں تھلے نہیں صحابہ نبی دے دربار چ آ گئے سونیا پھر اماں دی جنت کتھے وے شہنشاہ نبی نے فرمایا میں دسنا اماں دی جنت کتھے وے جی رسول جی جی محبوب جی تہاڈا بولنا تے رب دا بولنا اماں دی جنت کتھے وے نبی نے فرمایا ہائے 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 نبی جی تو بولنے لگے تے صحابہ بول کے چیسی صاحب نے سونیا تیرا بولنا تے رب دا بولنا ہے گرامی بابا بلے جگ زوری بول کے کی اندر رکھ جدو بول دے پور بچ بول دے رکھ جدو بول دے پور بچ بول دے مقام موسیٰ نبی دا کوہ دور بچ بول دے پھر بابے بلے دا قصور بچ بول دے رب جدو بول دے حضور بچ بول دے جی رب جدو بول دے حضور بچ ایک باری مل گیا کہ اج رب جدو نے فرمایا او صحابہ میں دسنا اماں دی جنت کتھے میں جی جی کملی والیا فرمایا تہاڈی جنت ماں دے پیراں دے تھلے میں تے تیری ماں دی جنت تیرے بابے دے پیراں دے تھلے میں کی آکھیا تیری جنت ماں دے پیراں تھلے تے ماں دی جنت تو بابے نو جانے ہی نہیں تو بابے نو کدے پوچھے ہی نہیں ہاتھ بن کے تیرے کے گزارش ماں نال بھی پیار کر اس بڈھے بابے نال بھی پیار کر خدا دی قسم چوکیا نا تینو اپنے تے کوٹ دا خیال ہے کہ مینوں سردی لگ دی کدے ابے دا بھی خیال کیتے ہی
تینوں اپنے تے موبائل دا پتہ ہے کہ موبائل 20,000 روپے دا ہونا چاہیے. کدی بابے دی 300 روپے دی پگڑی چک کیتی آ؟ کڈی شان ہے ابے دی جہدے پیراں تھلے ساڈی جنت دی بھی جنت ہے. اس ابے نال اوتے مقام ہے تیرے مسجد دے امام دا. سبحان اللہ. ہائے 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 شاری صدقے جاواں بڑا مقام ہے. تے اووے بھی امام تے اووے بھی سیدزادہ. سبحان اللہ. قادری صاحب صدقے جاواں صدقے جاواں. ڈبل مور. ہاں جی اووے بھی امام تے اووے بھی سیدزادہ. سیفی صاحب ابا جماعت کران تے کھلوے قادری صاحب تے پیچھے کھلوے پتر. ابا ہن مسلے تے کھلوتا ہے تے پتر کھلوتا ہے پیچھے. تے کی آکھے گا قبلہ 4 رکعت نماز فرض پیچھے اپنے ابے دے نہیں. ہائے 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 کی آکھے گا پتر اپنے ابے دے پیچھے کھلو کے کی پیندا 4 رکعت نماز فرض پیچھے اس امام دے. پتہ چلا پھر ابے نال بھی اتنے مقام امام دا ہی ہے. تے تواڈے کے گزارش اگلا سال ضرور آوے. اللہ زندگیاں مانو پر اگلے سال میں تو ہی مناں گا جے تواڈے شاہ ہوری بھی عمرے تے جان تے. سبحان اللہ. رہندیاں تے رہی جانی دنیا. توجہ ہے میرے حال. میرا بھی بچی سا پالو 5,000 روپیہ. ٹھیک ہو گیا حضور تو کمی تو نہیں ہوئی. تو ہراج جانے روک لینا نا. او بسم اللہ کیا بات. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری. واہ واہ 25,000. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری. بھائی شادی مبارک ہوئے. مبارک قبلہ مبارک. گلے میری طرف بھی ملو. مبارک ہو مبارک ہو. بیٹھو پتر کو بہت بھائیوں نے کی کیا ماشاء اللہ جی ماشاء اللہ. نہ لکھی جاؤ نہ لکھی جاؤ. او میں بسم اللہ اللہ تہاڈا 5,000 اپنے دربار چ قبول کر لے. شاہی حضور تسی تیاری نہیں پہ کر دے. ہائے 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 حضور کی بلا کو کمی تو نہیں رہ گئی اج دی ملا چ. اور قابل قبول جے بدم یار صدقے جاواں. قادری صاحب اللہ تانوں بھی مبارک. اے سال قاری صاحب جان گے اگلے سال پھر قادری صاحب ہی جان گے. بے پورے پنڈ والے ہو جنہ جنہ نے اپنی زبان چ بولیا رب دے ویڑے چ بہ کے وعدہ کیتے بندہ تھڑک جے انہوں بندہ نہیں آکھیا جاندا. تواڈے کے گزارش ہے میرے جننے بھی چاچے بابے بھائی اور بولیا اللہ تہاڈا قبول کر لوے. اللہ 50,000 روپیہ 5,000 روپے بولا اللہ تانوں 5 لاکھ دے بدلے دے. اللہ ایسے ہی مہینے چ دے ایسے ہی مہینے چ او دے دربار چ کو دیراں نے مہینیاں دیاں. ہائے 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 میں کس طرح ادا کراں یار. شکر ادا. سب سے اولا سب سے ہمارا نبی ہمارا